ایک حق یہ وے اولاد دے اتنے کہ جس وقت والدین اولاد دے لئی اے رشتے دا مقرری کیتی جاوے تو پھر والدین نو جانچ پڑتال کرنی چاہیے، شریعت مطہرہ دے اندر یعنی غور و فکر کیتی جائے، ہر اعتبار دے نال دیکھا جائے۔ ہن محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی احادیث دے وچوں اسی دیکھنا ہے کہ محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے کی حکم ارشاد فرمایا، اور اج دی احادیث اکثر سیاستہ دے وچوں میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دا مفہوم فرمایا ایسی عورت ہوئے کہ جنوں خامد دیکھے تو دا دل خوش ہو جاوے، اور فرمایا کہ خامد دی فرما بردار عورت ہوئے، فرما بردار عورت دے نال فرمایا شادی کیتی جائے، یعنی اچھے اخلاق والی اچھے مزاج والی ایسی عورت دے نال شادی کیتی جائے۔ اور میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث مبارکہ دا مفہوم نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ ایسی حضرت معقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ روایت فرما دے کہ ایسی عورت دے نال شادی کیتی جائے، فرمایا جڑی محبت کرن والی ہوے تے زیادہ بچے جمن والی ہوے، فرمایا کیونکہ قیامت والے دن میں اپنی امت دی کثرت دی وجہ تو باقی امتاں تے فخر کراں گا۔ اور اس حدیث پاک تے اور فرماؤ کہ میں اپنی امت دی کثرت دی وجہ تو فرمایا میں دوسریاں امتاں دے اوپر فخر کراں گا۔ لیکن افسوس ساڈے معاشرے نے اکثر ہسپتالاں چلے جاؤ جتھے بھی چلے جاؤ منصوبہ بندی دے تحت لکھا ہوندا ہے کہ بچے دو ہی اچھے، حالانکہ بالکل شریعت مطہرہ دے خلاف آ۔ میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے اس عورت نو اس آدمی نو پسند فرمایا جس بندے دی جس عورت دی اولاد زیادہ ہو، کیونکہ محبوب کریم علیہ السلام نے فرمایا کہ میں قیامت والے دن اپنی امت دی کثرت دی وجہ تو باقی امتاں دے اتنے فرمایا فخر کراں گا کہ اے میری امت اتنی زیادہ ہے۔ اس لیے اور ساڈے معاشرے دے اندر بھی ساڈے لوگاں دا دین تو دوری دی وجہ تو ایسا ذہن بن چکیا کہ اگر کسی دی اولاد زیادہ ہو جاوے نا تو پتہ نہیں طرح طرح دی گلاں غریباں نو کر کے تے بیچارے نو اس طریقے دے نال مجبور کیتا جاندا، حالانکہ بالکل او گلاں کرن والے لوکی غلط کردے نے۔ لیکن میرے محبوب کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم فرمایا میں قیامت والے دن اپنی امت دی کثرت دی وجہ تو دوسری امتاں تے فخر کراں گا۔ اور یہ حدیث مبارکہ دے اندر فرمایا کہ ایسی عورت کہ جد تو بچے زیادہ ہون پھر یہ کیویں پتہ چلے گا، علماء فرماندے نے یہ طریقہ کار ہے کہ دیکھا جاوے وہ خاندان دے اندر کہ خاندان دے اندر باقی رشتہ داراں دا کی حالات نے، انہاں دی اولاد کس طریقے دے نال اس طریقے دے نال پتہ چلے گا۔ تو میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے ایسی عورت نو ایسے آدمی نو پسند فرمایا کہ جیدی اولاد کثرت دے نال ہوئے، جیدی اولاد زیادہ ہوئے، یعنی اس طریقے دے نال بیٹے دی شادی کرنی ہے تو اس طریقے دے نال کیتی جائے۔ پھر میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دا مفہوم فرمایا کہ ایک آدمی شادی کرتا ہے، فرمایا صرف اس تو شادی کرتا ہے مال و دولت دی وجہ تو، حسن و جمال دی وجہ تو، فرمایا اس نیت نہ شادی کرے گا دونوں جو کوئی چیز حاصل نہیں ہوئے گی۔ ہاں فرمایا اگر وہ دینداری دی وجہ تو، پارسائی دی وجہ تو، نیکائی دی وجہ تو فرمایا شادی کرے گا کہ فرمایا اللہ نیکی دی وجہ نال دنیا بھی عطا فرما دے، یعنی دیکھن لگے ہیں دینداری مقدم رکھنی ہے کہ با کردار ہوئے عورت، دیندار ہوئے، شریعت مطہرہ دے اتنے عمل کرنے والی ہوئے۔ اور اج افسوس ساڈے معاشرے دے اندر اکثر دیکھا جاندہ کہ صرف مال و دولت نو مقدم رکھا جاندہ، مال و دولت نو مقدم رکھ کے یہ نہیں دیکھا جاندہ کہ دینداری کنی ہے، دین کنا سکھے یا دین دے متعلق کنا علم ہے، شریعت مطہرہ دی پابند ہے یا نہیں ہے۔ لیکن افسوس صرف اور صرف مال و دولت نو دیکھا جاندہ، اور یہ نقصانات پھر اس طرح ہوندے کہ بعد دے اندر کئی دفعہ دیکھا ہوندہ کہ وہ توڑ نہیں چڑھتے، کیونکہ اسی مال و دولت دیکھا ہوندہ اصل چیز جڑی آ وہ نہیں دیکھی ہوندی۔ اس لیے میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اصل چیز دیکھی جاوے دینداری، نیک نامی دیکھی جائے دینداری، فرمایا دینداری دیکھ کے پھر تسی رشتہ کرو۔ اور میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دا مفہوم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ صحابہ گورے دی ہریالی تو بچو۔ صحابہ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گورے دی ہریالی تو بچیے، مطلب کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ برے خاندان دی
خوبصورت عورت تو بچو، برے خاندان دی خوبصورت عورت تو بچو۔ فرمایا کیوں کہ برائی دے وچوں او دیاں بریاں رگاں برائی دی طرف مائل کرنگیاں، اور فرمایا اچھے خاندان چ کرو گے اچھیاں رگاں اچھائی دی طرف مائل کرنگیاں۔ اس لیے سب تو پہلا والدین دا حق ہے کہ وہ خاندان دیکھا جائے کیسا خاندان ہے، کہ وہ خاندان دیندار ہے، وہ اچھا خاندان ہے، پھر اپنی بیٹے دی شادی کی جائے، کیونکہ حضور نے فرمایا کہ بریاں رگاں برائی دی طرف مائل کر دیاں، اچھیاں رگاں فرمایا اچھائی دی طرف مائل کر دیاں۔ اور اگر اسی اچھا دیکھ کے رشتہ اختیار کریں گے تو، اور اے صرف عورت واسطے نہیں ہے کہ وہ نیک ہوئے، مرد نو بھی ہے کہ وہ بھی اپنے آپ نو، یہ نہیں کہ صرف عورت دے باری ہے کہ وہ نیک اچھی با کردار با حیا عورت دا اختیار کیتا ہے، بلکہ مرد نو بھی چاہیے وہ بھی نیک ہوئے، با کردار ہوئے، معاشرے دے اندر ایک دا نیک نامی دے نال نام ہوئے۔ اور اسی بھی اکثر یہی کرتے ہیں کہ ساڈا حکم بھی صرف اور صرف عورتوں وال جاندا کہ یہی سارا کچھ ہون، نہیں مرداں دا حق بندا کہ وہ بھی سب تو پہلا حضور علیہ الصلوۃ والسلام دی شریعت مطہرہ دے اوتے عمل کرن والے ہون، کہ جس طرح محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس طرح اس طریقے دے اوپر عمل کرن والے ہون۔ اور پھر نیکائی دی کس طرح قدر ہے، حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرماندے نے کہ فرمایا کہ ایک طرف ہوئے ایک عورت حسین و جمیل، لیکن فرمایا نال ہی دی دوسری بہن ہوئے لیکن وہ حسین و جمیل نہیں، فرمایا دی ایک ککھ ہوئے، ایک ککھ تو نظر آندا ہوئے، رنگ بھی سیاہ ہوئے کالا ہوئے، لیکن فرمایا کہ وہ جڑی سیاہ رنگ والی ایک ککھ والی وہ با کردار ہوئے، با حیا ہوئے، معاشرے دے اندر او دا ایک نیک نامی دے نال نام ہوئے، فرمایا کہ وہ کامل اللہ دی ولیہ ہوئے، تو فرمایا کہ تسی وہ ایک ککھ والی سیاہ رنگ دی نو پسند کر لو، یعنی دینداری نو مقدم رکھو، دین نو حیا نو اچھا کردار اس چیز نو مقدم رکھو، اور صرف حسن و جمال نو مقدم نہیں رکھنا۔ ہاں اگر حسن و جمال بھی ہوئے دینداری بھی ہوئے پھر تے بہت ہی بہتر ہے، لیکن سب تو پہلا اسی مقدم دیکھنا دینداری، یعنی حیا کنا کہ ہے، دینداری کنا کہ ہے، کردار کیسا ہے۔ پھر میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے خود شادیاں فرمائیاں، میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے کماری عورتاں دے نال اور طلاق یافتہ عورتاں دے نال بھی، بیوہ عورتاں دے نال بھی شادیاں فرمائیاں، لیکن محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے زیادہ پسند یہ کیتا کہ کماری عورت دے نال شادی کیتی جائے۔ میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دا مفہوم فرمایا کہ جڑا بندہ کماری عورت دے نال شادی کردا ہے، فرمایا اللہ دے نال اس حال دے اندر ملے گا کہ وہ بالکل پاک صاف ہوئے گا، یعنی پاک صاف ہو کے اس حالت دے اندر فرمایا وہ بندہ اللہ دے نال ملے گا۔ پھر ایک اور میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دا مفہوم فرمایا کہ حکم دیتا، فرمایا کماری عورت نہ شادی کرو، فرمایا کیونکہ محبت کرن والی زیادہ بچے جمن والی ہوندی ہے، اور فرمایا کہ یہ تھوڑے دے اوپر راضی ہونے والی ہوندی ہے، فرمایا ایسی عورت دے نال شادی کرو۔ اور میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا زیادہ بچے جمن والی، وہی حدیث مبارکہ دا مفہوم فرمایا میں قیامت والے دن اپنی امت دی کثرت دی وجہ تو فخر کراں گا، یعنی ایسی عورت نو ایسے مرد نو حضور علیہ الصلوۃ والسلام نے پسند فرمایا کہ اس طریقے دے نال شادی کیتی جاوے۔ اور میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی یہی حدیث مبارکہ فرمایا قیامت والے دن میں اپنی امت دی وجہ تو باقی امتاں دے اوپر فخر فرماواں گا کہ میری امت کثرت دے نال ہے، کہ فرمایا ایسی عورت دے نال شادی کیتی جائے۔ اور فرمایا تھوڑے تے راضی ہون والی، یہ کی مطلب فرمایا اگر طلاق یافتہ عورت ہوئے یا کہ وہ دی پہلا شادی ہوئی ہوئے، خامد گزر گیا، کرنی اس دے نال بھی جائز ہے کیونکہ محبوب نے ایسیاں عورتوں بھی گلے دے نال لگایا، لیکن اس تو یہ حکم دیتا گیا تاکہ اگر تسی ایسی عورت دے نال کرو گے ہو سکتا پچھلے خامد دیاں یاداں ہون، اور جیڑی بالکل کماری لے کے آؤ گے جس طرح تسی انہوں مال و دولت خرچہ دیو گے اس دے اوتے وہ اتفاق کر لے گی، اس دے نال گزر، یعنی ابتداء نہیں وہ دا ذہن اس طرف ہونا، اس طریقے دے نال وہ زندگی آسان گزرے گی۔ اس تو مشورہ تن حضور علیہ الصلوۃ والسلام نے حکم ارشاد فرمایا اگر طلاق یافتہ بیوہ عورت نہ کرو گے ہو سکتا پچھلے خامد کی یاداں ہون، یا پچھلے خامد دے نال جو تعلقات خرچہ جات اخراجات اس طریقے دے نال تہاڈا پھر
نباہ اچھے طریقے دے نال نہ ہو سکے. اس لیے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے حکم ارشاد فرمایا کہ ابتدان ہی تاڈے کول آئے گی جس طریقے دے نال تسی اپنے گھر دے اخراجات چلاؤ گے وہ بالکل اچھے طریقے دے نال فرمایا چل سکن گے. اے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے اس طریقے دے نال سانو دینداری دی طرف رہنمائی کی تھی. پھر اسی شادیاں نو بہت ہی مجبور بنا دیتا. اور میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دا مفہوم سننا. فرمایا کہ سب تو بہترین شادی وہ ہے کہ جہدے وچ محنت کم ہوئے. فرمایا بہترین شادی ہے. اس حدیث پاک دی شرح علماء فرماندے محنت کم ہوئے دا کی مطلب ہے. فرماندے نے کہ دا مطلب یہ ہے کہ بالکل سادے طریقے دے نال شادی کر لی جائے. اور اج کل اسی شادیاں نو اتنا مجبور کر دیتا کہ کئی ایسے غریب گھرانے ہیں کہ جنہ دیاں بچیاں بیچاریاں جوان جی تو بھی اوپر عمر تک چلی گیاں صرف اور صرف اس وجہ تو انہاں دی شادی نہیں ہو رہی کہ وہ جہیز نہیں دے سکتے, جہیز دا سامان نہیں دے سکتے. اس وجہ تو حالانکہ شریعت مطہرہ دے اندر اس چیز دی اصل نہیں ہے. شریعت مطہرہ دے اندر یہ ہے کہ خامد دے کولو حق مہر دی رقم ہوئے, اس تو علاوہ کوئی رقم نہیں وہ بندہ نکاح کر سکتا ہے. ٹھیک ہے. پھر عورت کے لیے یہ ضروری نہیں کہ خامد مطالبہ کرے اتنا جہیز ہوئے گا تو پھر شادی ہوئے گی. یار غور فرماؤ, جس بندے نے اپنی بیٹی اپنے جگر دا ٹکڑا ہی دے دیتی ہن مال و دولت نو ہلے بھی طلب کر دیو. اس لیے اسی دوسرے دے بارے جو دیکھنے ہیں ادو ساڈے بارے اس طرح خیالات ہوندے کہ اے بھی آ جائے اے بھی, لیکن جس وقت اپنے دے نال گزرتی اپنی بیٹی دے نال ہوندا ہے اس وقت سانو معلوم ہوندا ہے. اس لیے شریعت مطہرہ نے اس چیز نو کوئی بنیاد نہیں رکھیا کہ فرنیچر بہت زیادہ ہوئے, سامان بہت زیادہ ہوئے تو پھر ہی شادی ہوئے گی, یا بہت بڑی دعوت کا اہتمام کیتا جائے, بہت زیادہ اخراجات. اور میں بہترین شادی ہوئے کہ جہدے وچ محنت جہدے اندر مشقت کم ہوئے. اس لیے معاشرے دے اندر غور و فکر. ہاں ایک باپ امیر ہے ٹھیک اپنی مرضی دے نال وہ کر دوے یہ اندر حرج کوئی نہیں, لیکن یہ فرض واجب کوئی نہیں کہ جہیز دا سامان دینا, اور نہ ہی خامن کو یہ مطالبہ کرنا چاہیے اس چیز دا. پھر علماء فرماندے نے سادگی والی شادی سب تو پہلا جڑے امیر حضرات نے انہوں نے کرنا چاہیے, کیونکہ غریب آ جہدے کول ہے کچھ نہیں ہو تو سادے ہی کرے گا. جہدے کول ہے سارا کچھ مال و دولت ہے انہوں چاہیے کہ اچھے طریقے دے نال. پھر ساڑیاں شادیاں دے اُتے ابتدان ہی شریعت تو دوری ہوندی ہے. پھر لوگاں دے اندر ایک گل مشہور ہو گئی ہے کہ فوتگی جڑی ہے رون دے نال سجدی ہے, شادی خوشی دے نال. اور خوشی کس چیز دا نام لیا جاندا کہ گانے باجے معاذ اللہ بے حیا او باش عورتاں سجیاں جان انہاں نچایا جائے, اس طریقے دے نال شادی کیتی جائے. ہن ابتدا ہی اسی حالانکہ اچھا کام سی محبوب کریم علیہ السلام دی سنت سی, لیکن ابتدا ہی اسی شریعت تو دوری دے نال رکھی. پھر غور فرماؤ پیدا ہونے والے بچے کیڑا بھی ہو اللہ دے ولی پھر پیدا ہونے وہ بھی پھر ایکٹر اداکار ہی پیدا ہون گے جدو اسی شادیاں تے ایکٹر اداکار سکدے. اس لیے فرمایا دینداری دے نال یعنی شادی کرنی ہے اچھے طریقے دے نال, سادگی دے نال, بے حیائی تو بچ کے. اور یہ پیسہ تسی روپیہ پیسہ اس طرف لگاؤ گے کتنے جائے گا, یہ جہنم دی طرف جائے گا. فرمایا ایسا مال کہ جڑا حرام طریقے دے نال کمایا پھر حرام راستے تے خرچ کیتا, فرمایا ایسا مال جہنم دے اندر لے جائے گا. لیکن فرمایا اگر حلال طریقے دے نال پیسہ کمایا پھر حلال راستے دے اتنے خرچ کیتا, فرمایا اے پیسہ اے مال تانوں جنت اندر لے جائے گا. یعنی حلال طریقے دے نال کمایا. اور ابتدان ہی اسی شریعت مطہرہ دے خلاف کر لیا, پھر سمجھ لو غور کرو پھر ساڈے کی حالات ہون گے. اس لیے اسی مسلماناں سانو ہر معاملے دے اندر دین نے رہنمائی دیتی, اسلام نے رہنمائی دیتی کہ کس کس طریقے دے نال اسی اپنے معاشرے دے معاملات نو درست کرنا ہے, معاشرے دے معاملات نو سیدھا کرنا ہے. اس لیے ہر معاملے دے اندر ساڈا ماڈل ساڈا نمونہ حضور علیہ السلام. اسی دیکھنا کہ حضور علیہ السلام نے کس طریقے دے نال شادی کی تھی, اور سادے طریقے دے نال حضور دے صحابی شادی تو بعد حضور دی بارگاہ حاضر ہوئے, عرض کیتا یا رسول اللہ میں شادی کر لی. غور فرما کس طریقے دے نال, اس طریقے دے نال یہ نہیں بھی جس طرح آج کل سال پہلا تیاریاں کئی کچھ تے پتہ نہیں اینا سی مجبور سمجھ لیا کہ شادی تے اگر 4 لاکھ 5 لاکھ نہ ہوئے تو شادی ہونی کوئی نہیں. لیکن حضور دے صحابہ دیکھو کہ شادی کر کے آ کے حضور دی بارگاہ دسیا کہ حضور میں شادی کر لی, تو حضور نے بھی اس چیز نو ناپسند نہیں کیتا. حضور نے یہ نہیں آکھیا تو کیوں کیتا, بلکہ حضور نے بھی اس چیز نو پسند کیتا. یعنی حضور نے سادگی نو پسند کیتا کہ سادے طریقے دے نال بالکل اچھے طریقے دے نال کوئی بھی غیر شرعی کام شادی دے اوپر نہ ہوئے.
اس لیے اور پھر شادی دے اتنے جدوں فرنیچر یا جہیز سارا بنایا جاتا پھر محلے سارے لوگوں بلا کے دکھایا جاتا اس دے وچ کی ہوندی نمائش ہوندی ہے دیکھو اسی کی کیتا پھر غور کر یار محلے دے اندر اگر کسی دی یتیم بچی آئی اگر ایسی بچی آئی کہ جدا باپ سر تے نہیں ہے یا ایسا غریب آیا کہ جہدے گھر دے اندر انہیں اخراجات نہیں ہے غور فرما یار وہ دیکھ کے وہ دل تے کی گزرے گی تو کی یہ نیکی کیتی کہ کسے دا دل دکھا کے سارا کچھ کیتا اول تو شریعت دے اندر یہ اصل نہیں ہے ہاں اگر کوئی اپنی مرضی نہ کرے تو چھپا کے ٹھیک ہے جنی مرضی کر دیو دی بیٹھی ہے لیکن یہ مجبوری سمجھ لینا کہ اس تو بغیر گزارا ہی نہیں ہوندا اس تو بغیر سسٹم چل ہی نہیں سکتا یہ بالکل غلط ہے شریعت مطالعہ دے اندر اس چیز دی اصل نہیں ہے اس لیے کوشش کرنی چاہیے کہ ہر معاملے دے اندر دین اسلام نو مقدم رکھیا جائے اور اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً فرمایا کہ تسی شادی کرو ایک عورت دے نال دو دے نال تین دے نال چار دے نال فرمایا چار تک تسی شادی کر سکتے ہو لیکن فرمایا فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا اگر تسی خوف کر دیو کہ تسی برابر نہیں رکھ سکتے یعنی دو کیتیاں تو دونوں دے حقوق پورے نہیں کر سکتے دونوں برابر نہیں رکھ سکتے پھر فرمایا ایک ہی بہتر ہے کہ اللہ دے قرآن مجید نے چار تک چھوٹی دیتی لیکن اس صورت دے اندر جس صورت دے اندر اسی برابر رکھ سکتے ہیں سارے کو اخراجات ہے برابر رکھ سکتے حقوق پورے کر سکتے اگر فرمایا تسی انصاف نہیں کر سکتے حقوق پورے نہیں کر سکتے تو پھر فرمایا ایک ہی بہتر ہے یہ نکاح جڑا حضور علیہ الصلوۃ والسلام نے جس طریقے دے نال کرن دا حکم ارشاد فرمایا جڑا حضور علیہ الصلوۃ والسلام نے مشورہ دیتا اور سب تو مقدم حدیثاں دے اندر اچھا خاندان مقدم کیتا پھر نیک اور پارسائی اس چیز نو مقدم کیتا اس لیے والدین دا حق ہے کہ سب تو پہلا اولاد دے معاملے کیونکہ اے ایسی معاملہ ہے کہ اس دے نال بچے دی پوری زندگی گزرنی ہے اور کئی دفعہ اس طرح ہویا کہ والدین جس وقت بچے دے سر تے مسلط کر دیندے ناگوار پھر بعد دے اندر مسائل خراب ہو جاندے طلاق تک نوبتاں آ جاندیاں اور معاشرے دے اندر بہت ہی فساد پھیل جاندہ اس لیے ابتداءً والدین دا حق کے والدین میں غور و فکر کرنی چاہیے کہ ہر چیز دیکھے خاندان دیکھے با کردار دیکھے حیا دیکھے ہر چیز دیکھے پھر اس طریقے دے نال بچے دی شادی کیتی جائے اللہ دی بارگاہ چ دعا ہے کہ اسی جڑا قرآن و حدیث دی روشنی دے اندر ہے درس سنا کے یاد رکھ کے سانو اس تے عمل دی توفیق عطا فرمائے اور کل دا ساڈا فہم دین کورس دا 7واں سبق اور دا موضوع ہے قضاء عمری کا طریقہ قضاء عمری کا طریقہ مطلب کی ہے کہ اسی جدوں تو بالغ ہوئیں بعد دے اندر ساڈیاں جڑیاں نمازاں رہ گئیاں قضاء ہو گئیاں انہوں پڑھنا ضروری ہے تو پھر پڑھنا ہے تو کس طریقے دے نال پڑھنا ہے اگر نہ پڑھیں گے تو دا کی وبال ہوئے گا یہ سارا پچھلیاں نمازاں پڑھن دا طریقہ کار بیان ہوئے گا اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سارے عمل دی توفیق عطا فرمائے